السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے دوستو، اج کوئی شوق دے متعلق ویڈیوز نہیں ہیگی۔ اج ماشاءاللہ تہاڈے ویر ارسلان بھائی دی شادی آ تے ایس ٹائم موٹروے تے آں۔ دیکھو، اپنا جا رہے آں۔ 6 مارچ 2021، ٹھیک ہے جی۔ میں کہیا ڈیٹ بولدا، دوستاں نوں پتہ چل جے۔ ویسے تے ویڈیوز وغیرہ تہانوں مل رہیاں ہونیاں وا، جیہڑا میں ڈے بائی ڈے اک اک ویڈیو اپلوڈنگ تے لائی سیگی، انشاءاللہ تہانوں ڈیلی ملے گی، دوست انٹرٹین ہون گے۔ تے کچھ دن اپنا مصروفیات رہے گی دوستو، اوہ توں بعد واپس آواں گے شوق دے واسطے وا تہاڈے۔ انشاءاللہ تعالیٰ فیر تہانوں ون بائی ون اوسے طرح ہی اپنا پہلے نوں وی مزید کوشش کراں گے کہ اچھی اچھی ویڈیو بنائیے۔ تے جیہڑے دوست میرے فالو کردے نیں، محبت کردے آ، پیار کردے آ، پاکستانی بھرا نیں، باہر بیٹھے جیہڑے میرے ویر سارے مینوں ویکھدے نیں، تے اوہناں اگے گزارش ہے کہ ارسلان بھائی تہانوں ریکویسٹ کر رہیا جناب کہ سپیشلی ارسلان بھائی واسطے دعا کرو، ٹھیک ہے، کہ اللہ تعالیٰ سانوں جناب خوشیاں دیوے۔ تے ایسے طرح ہی اسیں اپنا تہاڈے واسطے شہر ٹو شہر جانے آں، ویڈیوز بنانے آں، تہاڈا شوق وی کروائی دا، ٹھیک ہے۔ تے انشاءاللہ تعالیٰ آپاں جیہڑا اپنا کم ہیگا، اپنا شوق ہیگا، اوہ وی نال نال جاری رکھاں گے۔ تے باقی تہانوں پتہ فیر ایہہ وی کم ضروری ہیگے نیں ساری زندگی دے معاملات وی جیہڑے نیں۔ تے ویڈیو زیادہ لمبی نہیں ہوئے گی انشاءاللہ، چھوٹی ویڈیو ہوئے گی۔ تے دوستو، کمنٹ دا تے کال دا میں کہہ رہیا کہ کافی لوک مینوں کال کر رہے آ کہ موبائل میرے چھوٹے کزن دے کول نیں، اوہ اپنا فون نہیں اٹینڈ کر رہیا ہیگا، اٹینڈ کردا، میرے نال نہیں گل ہو سکدی۔ تے انشاءاللہ تعالیٰ آپاں شادی توں فری ہو کے فیر سارے ویراں نال اوسے طرح ہی گل بات وی کراں گے تے نالوں نال فیر تہانوں آپاں جیہڑی معلومات ہیگی شیئر وی کردے رہاں گے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ دعاواں چ یاد رکھیو۔ ملدے آں فیر اک نویں ویڈیو دے نال۔ اجازت دیو اپنے ویر نوں۔ اللہ حافظ۔